بار اللہ توجہ کر دے جانا ہن مصر دا بادشاہ ہے عزیز مصر جنوں آکھیا جاندا ہے اینو خواب آ گئی اینو کی خواب آئی وقال الملک انی ارا سبع بقرات سمان یاکلهن سبع عجاف وسبع سنبلات خضر واخر یابسات۔ اے جڑا مصر دا بادشاہ اینو خواب آئی، خواب کی آئی ہے؟ اینو خواب آئی ہے 7 موٹیاں گاواں نے، موٹیاں تازہ گاواں نے، 7 دبلیاں پتلیاں بریک گاواں نے، جڑیاں دبلیاں پتلیاں گاواں نے وہ موٹیاں گاواں نو کھائی جاندیاں نے، 7 تازہ سٹے نے، 7 بریک سٹے نے، جڑے بریک سٹے نے وہ موٹیاں سٹیاں تے غالب آ گئے نے۔ اللہ اکبر اللہ۔ تے آ جڑا بندہ ہے اے مصر دا جڑا بادشاہ ہے انہیں اپنے حواریاں نو بلایا، اپنے چوکیداراں نو بلایا، اپنے نوکراں نو بلایا۔ اے کی آندا ہے ہاں میرے یارت میرے بیلیو مینوں رات نو اے خواب آئی ہے، اے دی تعبیر بیان کرو۔ کوئی بندہ ہے وے جڑا اے دی تعبیر بیان کرے؟ مصر دا جڑا بادشاہ ہے انہیں آکھیا کوئی بندہ ہے وے جڑا اے دی تعبیر بیان کرے؟ 7 موٹیاں گاواں تے 7 بریک گاواں، جڑیاں بریک گاواں نے وہ موٹیاں گاواں نو کھا رہیاں نے، انہاں تے غالب آ گیا نے، اے دی تعبیر کی ہے۔ تو سارے سر پھڑ کے بہ گئے۔ علم ایویں تے نہیں نہ آ جاندے، علم مدرسے دے اندر جا کے کسی کرنا آندا ہے، علم 7 سال استاداں دے سامنے حدیثاں پڑھن نال آندا ہے، ایویں علم آ جاندے نے۔ حضرت یوسف علیہ السلام نو نا وہ بہ گیا، انہیں آکھیا میں خواب دی تعبیر بیان کرو، تو خواب دی تعبیر کسے نو نہ آئی۔ تے او جڑا 10 سال پہلے جڑا بندہ جیل دے اندروں رہا ہویا سی نا، او آندا ہاں ایک بندہ جیل دے اندر ہے سی، پہلے جدوں باہر نکل گیا ادوں یوسف پیغمبر یاد نہیں آئے، جدوں مصیبت سر تے آئی ہے، جدوں خواب سر تے آ کے پھر یاد یوسف پیغمبر آ گیا ہے۔ میں نے پہلے بیان کیا ہے انسان مطلب کا ہے، انسان کو جب مطلب ہوتا ہے تو انسان مطلب پرستی کے لیے دوسرے کو ماننے کے لیے تیار ہو جاتا ہے، جب مطلب حل ہو جاتا ہے تو اس کو سلام کرنے کے لیے تیار نہیں ہوتا۔ اللہ اکبر اللہ، توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ کی آندہ یا ایوہ الملو افتونی فی رؤیا ان کنتم للرؤیا تعبرون۔ اوے میرے یاروں مینوں جلدی جلدی خواب دی تعبیر بیان کرو۔ سارے آ کے او دے اواری بہ گئے، او دے نوکر سارے آ کے بہ گئے۔ اس وقت جڑے انہاں دے مولوی سن آ کے سارے ہی بہ گئے۔ وہ آندے کوئی خواب خوب نہیں ہے، ایویں بے گل ہی ہے وے، جڑا تو دنے سوچیا ہونے کوئی اس طرح دی گل سوچی ہونی ہے وہ تینوں خواب آ گئی ہے۔ تو وہ جڑا بندہ سی نا جڑا 10 سال پہلے وہ بھی اتنے مجلس دے اندر ہی بیٹھا سی، انہیں آکھیا ہے مصر دے بادشاہ وا اگر تو مینوں اجازت دیویں تے جیل دے اندر ایک بندہ ہے وہ خواب دی تعبیر بڑی بیان کردا ہے۔ واہ میرے مالکا تیرے قرآن نے بھی کیا نقشہ بنایا ہے، واہ میرے مالکا تو عزت دین دیا میں تے جیلان دے اندر عزت دے دینا ہے۔ کہن لگیا ہے مصر دیا بادشاہ واکر مینوں اجازت دے میں تے جیل دے اندر ایک بندہ ہے تے جیدہ نام یوسف ہے، او بڑا مظلوم ہے تے او دے تے ظلم ہویا ہے، انہوں جیل دے اندر سٹیا ہے۔ اگر مینوں اجازت دے میں تے میں تینوں دے کلوں تعبیر پوچھ کے دے دینا ماں، میں تینوں دے کلو تعبیر پوچھ کے دے دینا ماں۔ انہیں آکھا ٹھیک ہے جا چلا جا۔ اللہ اکبر اللہ، انہیں جیل دے اندر چاری آئے، اللہ اکبر اللہ جیل دے اندر چلائے تے کی آندہ ہے، اللہ اکبر اللہ جیل دے دروازے تے پہنچ گیا ہے، جیل دے دروازے تے جا کے جیل دے دروازے تے دستک دیتی ہے تے کی آندہ ہے یوسف ایوہ الصدیق، اوے سچا یوسف کتھے گیا ہے؟ 10 سالہ تو بعد یاد آیا، بیلی یاد آیا ہے، 10 سالہ تو بعد بیلی دی بیلی نہ ملاقات ہو رہی ہے۔ اللہ
اکبر اللہ، پہلے مطلب ننگ گیا تے یوسف بھی بھول گیا، ہن مطلب آیا تے یوسف بھی یاد آ گیا ہے۔ اللہ اکبر اللہ، جیل دے دروازے تے آ گیا تے جیل دے اندر آ کے اونچیاں اونچیاں آوازاں پہ ماردا ہے، یوسف ایھا الصدیق، یوسف ایھا الصدیق، او سچا یوسف کتھے گیا ہے، او میرا یار یوسف کتھے گیا ہے۔ اللہ اکبر اللہ، یوسف پیغمبر سہمے سہمے آگے تے 10 سالاں تو بعد بھی ملاقات ہوندی ہے۔ 10 سالاں تو بعد یوسف پیغمبر فرماندے نے، ہاں بھائی کی مسئلہ بن گیا ہے یوسف جی، میرے مصر دا جڑا بادشاہ ہے، جڑا مصر دا وزیر ہے، انہوں خواب آیا ہے تے او دی خواب دی تعبیر پوچھن واسطے آیا ہاں، او دی خواب دی تعبیر پوچھن واسطے تواڈے کول آیا ہاں۔ تے انہیں آکھیا کی خواب آیا ہے؟ اللہ اکبر اللہ، حضرت یوسف پیغمبر نو کہن لگیا خواب ہی آئی ہے، 7 موٹیاں گاواں ویکھیاں نے، 7 دبلیاں پتلیاں گاواں ویکھیاں نے، 7 تازہ سٹے ویکھے نے، 7 بوسیدہ سٹے ویکھے نے۔ یوسف جی اس خواب دا کی مطلب ہے؟ یوسف پیغمبر بہ گئے 10 سالاں تو بعد وہ دے کول کہن لگے میں تے تینوں آکھیا سی جا کے ذکر دے سامنے کری۔ کہن لگیا یوسف جی میں تے بھول گیا سا، یوسف میں تینوں بھول گیا سا، مینوں تو یاد ہی نہیں رہا۔ اللہ اکبر اللہ، آج 10 سالاں بعد مطلب ہویا تے یوسف پھر یاد آ گیا ہے۔ یوسف جی میں تے تانوں اونج ہی بھول گیا سا، اج میرا مطلب آیا ہے تے مینوں تو یاد آ گیا ہے۔ یوسف پیغمبر کی فرماندے نے، یوسف ایھا الصدیق افتنا فی 7 بقرات یاکلہن 7 عجافن۔ اے میرے بیلیاں گل ایویں جنہیں 7 گاواں موٹیاں تازہ ویکھیاں نے، ایک وقت آئے گا مصر دے نہ لوگاں دے اُتے، مصر دیاں بادشاہاں دے اُتے ایک وقت آئے گا 7 سال آن گے، اللہ تعالیٰ انہاں 7 سالاں دے اندر انہاں نوں بڑی روزی عطا کرے گا، بڑی روزی انہاں نوں اللہ تعالیٰ عطا کرے گا تے 7 سال آن گے، 7 سال بڑی غربت دے ویکھن گے۔ اللہ اکبر اللہ، توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ تے جڑے 7 سال غربت دے آن گے، انہاں 7 سالاں دے اندر پہلے 7 سالاں دے اندر روٹی جمع کر لیا جے، آ جڑی روزی رب نے تانوں دینی ہے وہ اپنے گھراں دے اندر جمع کر کے رکھیا جے، اے نہ ہوے جڑے بعد دے اندروں 7 سال خشکی دے ہوندے نے تسی اونج بھکھے ہی نہ مر جاؤ۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگو، یوسف پیغمبر نے جدوں تعبیر بیان کیتی ہے، اے چلا گیا تے جا کے مصر دے بادشاہ نوں آندا ہے، او جڑا بندہ جیل دے اندر ہے انہیں تے آ تعبیر بیان کیتی ہے تے او کہن لگیا ایڈا عالم دین بندہ جیل دے اندر، ایڈا سونا تے ایڈی تعبیر بیان کرن والا بندہ جیل دے اندر پیا ہے، او دا وارث کوئی نہیں، او دا وارث صرف اللہ ہے۔ اللہ اکبر اللہ، توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ مصر دے بادشاہ نے حکم دے دیتا ہے جاؤ جا کے یوسف نو جیل دے اندروں کڈ کے لے آؤ۔ یوسف پیغمبر نے آکھیا میں جیل دے اندروں نہیں باہر آواں گا، میں اتوں باہر آواں گا۔ اے جڑیاں مصر دیاں بیویاں نے جنہاں نے میرے تے تہمت لائی ہے، جدوں تک انہاں دی زبان دے اندروں میری سچائی نہیں نکلدی، میں اتوں تک جیل دے اندروں باہر نہیں آواں گا۔ انشاءاللہ العزیز اگلے جمعے اتھوں کے چلیں گے۔ اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ، آخر دعوانا ان الحمدللہ۔